سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير آمنت بالله صدق الله مولانا العظيم مختصر حمد و صلاۃ تو بعد اللہ احکم الحاکمین دی لاریب اور بے عیب کتاب قرآن مجید چھو جس عظیم مقابلوں میں اس وقت تہاڈے سامنے تلاوت کیتا ہے رب العالمین دی مقدس کتاب قرآن مجید دا 15واں پارہ سورہ بنی اسرائیل اللہ پاک نے قرآن مجید دے اس مقام اندر آمنہ دلال پیکر حسن و جمال محبوب شرف و کمال امام الانبیاء خطیب الانبیاء امام الرسل ختم الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے ایک عظیم معجزے دا تذکرہ فرمایا او عظیم معجزہ اللہ تبارک و تعالی نے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو سفر معراج دی صورت اندر عطا فرمایا حضرات آج دے اس عظیم خطبہ جمعۃ المبارک اندر قرآن مجید دے اسے مقام دے تات دلائل دی روشنی اندر کائنات دی عظیم شخصیت اور کائنات دی عظیم ہستی جس ہستی نو اللہ پاک نے ساری کائنات تو اعلیٰ اور ساری کائنات تو بالا بنایا او دا نام نامی اسم گرامی جناب محمد صلی اللہ علیہ وسلم اس عظیم شخصیت عظیم معجزے دا انشاءاللہ تذکرہ کروں گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 1.5 لاکھ صحابہ جو 45 صحابہ ایسے صحابہ نے جنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اس سفر نو بیان فرمایا اسرا اور معراج اسرا و معراج نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک سفر دے 2 حصے نے جدوں زمین تو زمین تک دے سفر دی بات ہوئے گی یعنی مکہ تو بیت المقدس تک دی بات ہوئے گی انہوں سفر اسرا کیا جائے گا
زمین دے سفر نو سفر اسرا کیا جاندا ہے اور زمین تو آسمان دے سفر نو سفر معراج کیا جاندا ہے۔ حرم پاک دو بیت المقدس جدو اللہ دے محبوب پیغمبر علیہ السلام گئے، اس سفر نو سفر اسرا اور جدو بیت المقدس تو جناب جبرائیل علیہ السلام دی معیت اندر آسمان دنیا، پہلا آسمان، پھر پہلے آسمان تو دوجا آسمان، پھر دوجے تو تیسرا آسمان، چوتھا آسمان، پنجواں، چھٹا، ساتواں آسمان، اے ہواواں دا سفر ہے، فضاواں دا سفر ہے، خلاواں دا سفر ہے، اینو سفر معراج کیا جاندا ہے۔ اے بات ذہن نشی کر لو کہ سفر اسرا نو رب العالمین نے اپنے قرآن اندر بیان کیتا ہے، اور سفر معراج دی تفصیل اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے اپنی احادیث اندر، اپنے فرامین اندر او دی تفصیل اور او دی وضاحت بیان فرمائی۔ میں انشاءاللہ وقت تے نزاکت نو مد نظر رکھ دیا ہویا کوشش کرانگا جڑیاں باتاں سفر اسرا اور سفر معراج نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اس عظیم سفر دے بارے جڑیاں باتاں ذکر کراں، اللہ کرے کہ میں نو اور تہانوں سیمانے اندر سمجھ لگ جائے، اور اللہ پاک میں نو تینو اپنے عقیدے دی اصلاح دی بھی توفیق نصیب فرمائے۔ حضرات، نبی علیہ السلام نو اللہ رب العالمین نے جو سفر معراج والا معجزہ عطا فرمایا ہے، او کوئی معمولی معجزہ نہیں۔ آج دے ایس جدید دور دے اندر جیڑا سائنس دا بھی دور ہے، مشینری دا بھی دور ہے، ٹیکنالوجی دا بھی دور ہے، آج دے اس جدید ٹیکنالوجی دے دور اندر بھی انسان کوشش دے باوجود اینی تیز رفتار نال سفر نہیں کر سکتا جویں اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نو آج تو تقریباً 1400 سال پہلا اللہ پاک نے حرم کعبہ تو بلایا بیت المقدس اندر، اور بیت المقدس تو اللہ پاک نے 7 آسمانہ تو پار بلا لیا، اور پھر 7 آسمانہ تو اگے سدرۃ المنتہا، پھر جنتیاں سیرہ، جہنم دے حالات و واقعات، اے سارے دا سارا سفر اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے کہنے کو وقت اندر کیتا۔ کیا کوئی سال دا عرصہ لگے ہے؟ کوئی مہینیاں دی مسافت مہینیاں دا وقت لگے ہے؟ کوئی ہفتے دے دنوں دا حساب؟ اللہ دا قرآن اس بات کی نفی کردہ ہے، بلکہ لکھن والیاں اتو تک لکھی ہے کہ جناب جبرائیل علیہ السلام اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نو ایس سفر واسطے جدو لے جان لگے، جس بستر تو اٹھا کے لے گئے، قربان جاما اے 7 آسمانہ دی سیر کر کے اللہ دے محبوب پیغمبر جدو واپس آئے، رب نے اینی دیر اندر واپس پہنچایا کہ نبی پاک دا او گرم بستر ٹھنڈا نہیں ہویا۔ اللہ پاک نے رات تے ایک مختصر جے حصے اندر اینی لمبی چوڑی سیر کرا کے اللہ پاک نے اپنے محبوب نو واپس بستر تے پہنچا دیتا ہے۔ اے اللہ پاک دیاں تقسیمہ انسان دی عقل حیران رہ جاندی ہے، انسان دنگ رہ جاندہ ہے، لیکن اللہ دے نظام دے سامنے انسان دی عقل زیرے۔ اللہ پاک نے جیڑا معجزہ اپنے محبوب پیغمبر علیہ السلام نو عطا فرمایا،
حضرات دنیا دا کوئی پیمانہ ایسا نہیں کہ او دی پیمائش کیتی جا سکے. او لمبا سفر جیڑا نبی علیہ السلام نے کیتا مختصر جے عرصے اندر ارباں تے کھرما کلومیٹر دا ایک اندازہ لگا کے انسان تخیل دی دنیا اندر جا کے سوچے کہ اتنے تھوڑے وقت اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نرا سفر ہی نہیں کیتا بلکہ اللہ دے نبی نے مختلف مناظر بھی دیکھے، مختلف حالات تے واقعات تو بھی اللہ دے نبی نے سامنا کیتا، مختلف انبیاء نال ملاقاتاں بھی ہویاں اور ملاقات تو بعد آپ نے گفتگو بھی فرمائی اور بیت المقدس اندر آپ نے انبیاء نو نمازاں بھی پڑھائیاں. او دے تو ماں قبل کئی ایک مقام تے نبی علیہ السلام نے جناب جبرائیل دے حکم تے یعنی جبرائیل دا حکم رب جلیل دا حکم ہے اللہ دے نبی نے کئی مقام تے 2 رکعت نمازاں ادا کیتیاں. سبحان اللہ سبحان اللہ. آئیے ذرا غور کیجئے اللہ رب العالمین دا قرآن کی اعلان فرما رہے ہیں. اللہ رب العالمین نے سفر اسرا دا ذکر کر کے سفر معراج دی طرف بھی اشارہ فرما دیتا. سبحان اللہ سبحان اللہ. قرآن دے الفاظ اللہ رب العالمین نے اعلان فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ اعلان فرما دو رب العالمین دا قرآن 15واں پارہ رب العالمین دے قرآن دا اللہ پاک نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. رب العالمین نے اپنے محبوب پیغمبر دا معجزہ سفر معراج دا ذکر فرمایا ہے. سبحان اللہ سبحان اللہ. قربان جاواں امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی نبوت والی زندگی مکہ دے اندر آپ نے نبوت تا اعلان کیتا. 1 سال نبوت تا گزریا، 2 سال نبوت تا گزریا، 5 سال نبوت تے گزر گئے، 10واں سال اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دی نبوت تا 10واں سال ہے. او یارو اللہ دے نبی نے کافران دا کنہ کو ڈٹ کے مقابلہ کیتا ہے. 10 سال ہو گئے نے اللہ دے نبی نے اللہ دا پیغام لوگاں تک پہنچا دیتا ہے، مکے والیاں تک رب دا میسج تے پیغام پہنچایا ہے، لیکن اللہ دا کرنا ایسا ہویا ہے 10 سال دا عرصہ نبوت تا گزریا ہے. یہ نبوت تا 10واں سال ہے. اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دا اپنا حقیقی چچا ہے، اپنا پیار کرن والا ہے، اپنا محبتاں کرن والا ہے، مشفق تے مہربان چچا ہے. ابو طالب دنیا تو چلا جاندا ہے. قربان جاواں اللہ پاک نے نظامی ایسا بنایا ہے کہ جناب 2-3 مہینے دا عرصہ گزریا ہے. اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دی پہلی زوجہ پہلی بیوی میری اور تہاڈی ایمانی تے روحانی اماں جان اماں جی خدیجہ الکبریٰ سب کہہ دو رضی اللہ تعالی عنہا رضی اللہ تعالی عنہا. او یارو اللہ دے نبی نو خدیجہ نال بڑائی پیارے، اللہ دے نبی نو اماں جی خدیجہ نال بڑیاں عقیدتاں، لیکن دوویں دست بازو ایک چچا دی صورت اندر اور دوسرا بیوی دی صورت اندر 10 ہجری اندر اس دنیا تو چلے گئے. اللہ دے نبی بڑے پریشان نے، کافران دے تانے بڑے سنے، کافران دے مینے بڑے سنے، لیکن اللہ دے محبوب پیغمبر نے مکہ
لمبا نہیں چڑھیا جدوں تک آپ دا چچا ابو طالب زندہ ہے، جدوں تک اماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ کو تعالی عنہا زندہ نے، لیکن دل اندر آپ نو پریشانی نے ستایا ہے، اس قدر پریشان ہو گئے۔ 10 ہجری دا ویلا اللہ دے نبی نے اپنے دل اندر ارادہ کیتا ہے، یار میں طائف اندر چلا جانا ہے، مکے والے میری دعوت نو قبول نہیں کر رہے، میں طائف اندر جا کے مکے تو نجران دی سائیڈ تقریباً 90 یا 100 کلومیٹر دا پہاڑی سفر بندا ہے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم طائف اندر چلے گئے۔ لمبا چوڑا واقعہ ہے، اے طائف اندر اللہ دے نبی نال جویں دا سلوک ہویا، اللہ دے نبی نو پتھراں دی بارش نال زخمی کر دیتا گیا۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، لیکن کی وجہ ہے اللہ دے نبی دی دعوت اس مقام تے ظالمہ نے قبول کرن تو انکار کر دیتا ہے۔ اللہ دے محبوب پیغمبر اونجی افسردہ چلدے چلدے واپس مکہ دے اندر تشریف لے آئے۔ پریشانی دا دورانی ہے، وقت گزردا چلا جا رہا ہے، ادھروں کافراں دے تانے، ادھروں کافراں دے ظلم، ادھروں کافراں دیاں آوازاں، ادھروں اماں جی خدیجہ الکبریٰ دیاں جدائیاں، اللہ دے نبی بڑے پریشان نے۔ قربان جاواں اللہ پاک نے اپنے سونے دیاں پریشانیاں دور کرن دے واسطے اللہ رب العالمین نے اپنے محبوب پیغمبر نو زمینوں آسمانہ تے بلا لیا، آسمانہ تے جنتیاں سیراں کرائیاں، تاکہ میرے سونے دی طبیعت اندر افاقہ ہو جائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آئیے ذرا غور کیجئے، مختصر لیکن مختلف حدیثاں دا نچوڑ تہاڈے سامنے رکھنا چاہنا ہے۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، یاد رکھیے معراج والا سفر سن اندر بھی اختلاف ہے، کیڑی سن اندر کیڑے نبوت تا کیڑا سال سی، لیکن زیادہ تر سے رائے نال جیڑا موقف تہاڈے سامنے رکھنا چاہنا او نبوت تا 11واں سال ہے، اور اسی طرح مختلف مہینے چوں رجب دا مہینہ جدی 27 تاریخ اور بدھ والے دن تقریباً اختلاف رائے نال اے تاریخ اور اے دن تے اے مہینہ بندا ہے، جیڑا رجب دا مہینہ جاری تے ساری مہینہ یارو میرے تہاڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ رب العالمین نے اے عظیم مہینہ عطا فرما دیتا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آئیے ذرا غور کیجئے اللہ دے محبوب پیغمبر نے اس مہینے دے بارے کی ارشاد فرمایا، اور میں نے ایک بڑی پیاری بات یاد آ گئی۔ غالباً امام ابن تیمیہ رحمت اللہ علیہ دے کولوں کسی نے پوچھیا امام صاحب اے گل دسو کہ رجب دا مہینہ یعنی اس مہینے اندر جیڑی معراج والی رات ہے اس جیڑی رات او افضل ہے یا قدر والی لیلۃ القدر جنوں کیا جاندا ہے، جس رات اللہ پاک نے قرآن نازل کیتا وہ رات افضل ہے۔ قربان جاما امام صاحب نے 2 لفظ اندر ساری حقیقت بیان کر دیتی۔ انہاں کیا کہ امت دے واسطے لیلۃ القدر اعلی اور نبی پاک دی ذات واسطے شب معراج اعلی۔ او دے اندر شب معراج جو نبی پاک نو اللہ پاک نے عطا فرمایا، کیا کمال درجے دا عطا فرمایا، اور لیلۃ القدر نو جو امت نو اللہ پاک نے اپنے بندیاں نو عطا فرمایا، کیا کمال درجے دا عطا فرمایا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آئیے ذرا غور کیجئے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ دے محبوب پیغمبر فرما رہے نے، اللہ دے نبی نے فرمایا ایک رات میں اپنے گھر اندر، اور دوسری روایت اندر آندا ہے آپ جناب علی المرتضیٰ دی ہمشیرہ ام ہانی دے گھر اندر نے، لیکن اس سند دے اندر کمزوری ہے، صحیح البخاری دی روایت ہے۔ اللہ دے نبی نے فرمایا میں اپنے گھر اندر آرام کر رہا سا، اچانک جیڑا چھاتے کردہ کمرے دا جیڑا چھاتے او پھٹ جاندہ ہے۔ قربان جاواں اللہ دے نبی نے فرمایا جناب جبرائیل
جبرائیل علیہ السلام دا نزول ہویا ہے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نو نیم جناب غنودگی دے حالت اندر جناب جبرائیل علیہ السلام نے اٹھایا ہے اٹھا کر کے بیت اللہ دے اسے کونے تے لے آئے جنہوں حتیم کیا جاندہ ہے جڑا بندہ حاجی عمرہ کرن واسطے حاجی حج کرن واسطے گیا ہے انہوں پتہ ہے حتیم کیڑی جگہ نو کیا جاندہ ہے قربان جامع اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نو جناب جبرائیل نے آپ دے حجرے مکان چوں اٹھایا حتیم اندر پہنچا دیتا ہے اللہ دے نبی نے فرمایا انج فرشتے انج زمین تے منو لٹا دیتا گیا ہے زمین تے لٹا کے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا منو ہلکا ہلکا محسوس ہو رہا ہے جناب جبرائیل علیہ السلام نے انج حلق تو تھلیوں کر کے میرے جناب سینے نو چیرے آئے انج چیر دیاں اللہ دے نبی نے فرمایا ناف تک میرا پیٹ چاک کر دیتا گیا ہے میرا سینہ چاک کر دیتا گیا ہے اللہ دے نبی نے فرمایا میں دیکھ رہا محسوس کر رہا ہے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جناب جبرائیل نے میرا دل میرے جناب وجود تو باہر کڑیا انج کر کے میرا دل باہر کڑیا آب زمزم نل قربان جمع آب زمزم دیاں کیڑیاں شانہ اللہ دے نبی نے فرمایا آب زمزم نل میرے دل نو توتا گیا غسل دیتا گیا اور ادھر جناب جبرائیل علیہ السلام دے سامنے ایک سونے دا تھال اللہ دے محبوب پیغمبر نے فرمایا او تھال پیش کیتا گیا ہے او دے اندر ایمان بھی موجود ہے او دے اندر حکمت بھی موجود ہے اللہ دے نبی نے فرمایا پھر تون تو بعد میرا دل اس تھال دے اندر جڑا ایمان تے حکمت نل پریا ہے او ایمان تے او حکمت اٹھا کے میرے دل اندر پا دیتا گیا ہے سبحان اللہ او یارو سفر میراج دا ذکر کر رہے ہیں اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے پھر او دے بعد میرا سینہ دوبارہ میرے وجود اندر دل رکھ دیتا جاندہ ہے جناب جبرائیل نے انج کر کے میرا آپریشن ختم کر دیتا آپریشن کامیاب ہو گیا پتہ ہی نہیں سے لگتا کہ جناب آپریشن ہویا بھی کہ نہیں اللہ دے نبی نو سفر معراج واسطے بلایا جا رہا ہے سبحان اللہ اچانک اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نو اس مقام تے تھوڑی دیر انتظار تو بعد اللہ دے نبی نے فرمایا کہ میرے سامنے ایک سواری پیش کر دیتی گئی وہ عجیب و غریب قسم دی سواری اللہ دے نبی نے فرمایا سفید کلر سی اودا اور میں محسوس کیتا شاید خچر ہوئے لیکن اللہ دے نبی نے فرمایا جدو قریب آئی میں غور نل ویکھیا او گدے نلو اودا قد اچا خچر نلو چھوٹا یعنی انہوں براق کیا جاندہ ہے جیدہ نام رب العالمین نے براق رکھے ہے براق برک تو ہے برک بجلی نو کیا جاندہ ہے اللہ دے نبی نو جیڑی سواری عطا کیتی گئی او دی رفتار بجلی جیسی رفتار ہے اس واسطے آؤ ذرا غور کیجئے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے کول جدو سواری پیش کیتی گئی اللہ دے نبی دے قریب جدو سواری آئی نا سواری اندر شوخہ پن آگیا کیوں ظاہر بات ہے اس جیسی سواری کائنات اندر کوئی نہیں رب والو پیجی ہوئی سواری اے دے اندر تھوڑا گمنڈ آیا غرور آیا یار میرے اپنے کوئی سوار کیویں سوار ہو سکتا ہے میری جیسی کائنات اندر سواری کوئی نہیں جناب جبرائیل علیہ السلام نے اس سواری نو مخاطب کر کے فرمایا سواری ٹھہر جا تیرا مقام اپنی جگہ بجا تیرا مرتبہ اپنی جگہ بجا لیکن آج تیری کنڈ تے جیڑا سوار ہون لگی ہے پوری کائنات اندر اس جیسا سوار ہو سکدا اس جیسا سوار کوئی نہیں اے کیڑا سوار ہے اس سوار دا نام ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو اللہ دے نبی دا نام سنیا نا تے سواری حدیث اندر آندہ ہے سواری رو پسینے چھوٹے گئے فوراں اپنی جگہ تے کھلو گئی
ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਤੇ ਮੇਰੀ ਕੰਧ ਤੇ ਕਾਠੀ ਲੱਗੀ ਜਨਾਬ, ਪੂਰੀ ਮੁਕੰਮਲ ਤਿਆਰੀ ਹੋਈ ਬਾਗਾਂ ਲਗਾਵਾਂ ਉਹਦੀਆਂ ਜਨਾਬ ਚੜੀਆਂ ਹੋਈਆਂ, ਮੁਕੰਮਲ ਤਿਆਰੀ। ਸਵਾਰੀ ਨੇ ਜਦੋਂ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਸੁਣਿਆ ਉਂਜੀ ਆਪ ਥੱਲੇ ਨੀਵੀਂ ਹੋ ਗਈ ਕਿ ਮੇਰੀ ਕੀ ਮਜਾਲ ਹੈ ਜਿੱਥੇ ਅੱਲਾਹ ਦਾ ਮਹਿਬੂਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਹੋਏ ਉੱਥੇ ਮੈਂ ਸ਼ੋਖੀ ਵਖਾਵਾਂ। ਅੱਲਾਹ ਦੇ ਨबी ਦਾ मुकाम बड़ा बुलंद मुकाम है। आइए जरा गौर कीजिए, कुर्बान जामा इमामुल अंबिया जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम बुराक सवारी ते सवार हो गए। अल्लाह दे महबूब पैगंबर ने लगामा पकड़ लिया। सुबहान अल्लाह। सफर शुरू होन लग्या, सवारी मोती हो गई है। हुण जिथे सवारी नूं बैठण दा हुक्म मिलेगा सवारी बैठ जाएगी, जिथे चलन दा हुक्म मिलेगा सवारी चलना शुरू कर देगी। एदा शोखापन अल्लाह दे महबूब पैगंबर दे सामने खत्म हो गया है। सुबहान अल्लाह। अल्लाह दे नबी ने फरमाया जदों मैं सवारी दी कंड ते बैठया ओ सवारी इतनी तेज जान लगी, इतनी रफ्तार नाल सफर कर रही है जिथों तक ओदी निगाह जांदी है उथों तक ओदा एक एक कदम जांदा जे। ओ दुनिया दे अंदर अज जदीद दौरे ना कोई जहाज दी इन्नी रफ्तार, ना जनाब किसी तैयारे दी इन्नी रफ्तार। इतने जनाब सेकंडां दे अंदर, हालांकि मक्का दी सरजमीन तो बैतुल मकदस दा सफर 1300 किलोमीटर दा सफर है और उस दौर दे मुताबिक 40 दिन मुसलसल बंदा सफर करे ते तद जाके बैतुल्लाह तो मक्का तो जनाब बैतुल मकदस अंदर पहुंचदा है। लेकिन अल्लाह दे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सफर कर रहे ने। अचानक एक मुकाम आया, जनाबे जिब्राइल अलैहिस्सलातो सलाम नु रब दा पैगाम आया है। अल्लाह दे नबी अनज़िल फसल्ले, अल्लाह दे नबी सवारी नु हुक्म करो ए सवारी इस मुकाम ते उतर जाए। जिब्राइल की कहना चाहना है और मैं अल्लाह ने हुक्म देता है फसल्ले, इस मुकाम ते तुसी नमाज अदा करनी है। कुर्बान जामा। अल्लाह दे महबूब पैगंबर थल्ले उतर करके 2 रकत नमाज अदा की थी। नमाज तो बाद अल्लाह दे महबूब पैगंबर ली सलातो व सलाम नो जनाबे जिब्राइल ने पूछा अतदरी ऐना सल्लैता, ओ सोने महबूब जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तुहानू पता है केड़ी बाबरकत जमीन ते तुसी 2 रकता नमाज अदा की है। अल्लाह दे नबी ने नफी अंदर जवाब देता है। अल्लाह दे नबी नु जनाबे जिब्राइल कहन लगे सल्लैता बेतीबातिल, अल्लाह दे महबूब पैगंबर तुसी ऐसी बाबरकत जमीन ते नमाज अदा की है। अन करीब रब्बुल आलमीन तुहानू उस मुकाम उस इलाके दी तरफ हिजरत करन दा हुक्म इरशाद फरमानगे। ओ केड़ा इलाका है? अल्लाह दे नबी ने मदीने दी सरजमीन ते 2 रकत नमाज अदा की है। सुनन नसाई अलामा अलबानी ने इस हदीस नु सही करार दे देता है। और दूसरा मुकाम आया ओ मुकाम है जिथे अल्लाह दे नबी ने जनाबे जिब्राइल अलैहिस्सलातो सलाम दे हुक्म ते नाज़िल होके उतर के नमाज अदा की थी। फिर पूछा गया ये केड़ा मुकाम है? जनाबे जिब्राइल ने जवाब देता है अल्लाह दे नबी ओ मुकाम है जिस मुकाम ते जनाबे ईसा दी विलादत हुई है। अल्लाह पाक ने उस मुकाम ते तुहानू नमाज पढ़न दा हुक्म इरशाद फरमाया है। और तीसरा मुकाम कोए तूर। कुर्बान जावा अगर तफसील नाल जिक्र करिए तो मेरे भाई वाकया बड़ा लंबा चौड़ा है। इख्तिसार नाल तुहाडे सामने बात रखना चाहना। और नबी पाक जनाबे मुहम्मद सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम दा सफर कोई तूर तो बाद आप आगे चलते चले गए हत्ता कि अल्लाह दे महबूब पैगंबर ली सलातो सलाम ने फरमाया फमररतु बिकब्र मूसा, मैं मूसा ली सलातो सलाम दी कब्र दे कोलों मेरा गुजर होया। मैं देखिया मूसा नबी अपने कब्र अंदर नमाज अदा कर रहे ने। सुभान अल्लाह। ए भी मौजूदा रब्बुल आलमीन ने अपने महबूब पैगंबर नु अता फरमाया। जिवें चाहे अपने
نبی نو جناب قبر دے اندر حیات عطا کر دے، لیکن یاد رکھنا میرا تیرا اے عقیدہ ہونا چاہیے انبیاء قبر دے اندر زندہ، شہداء قبر دے اندر زندہ، لیکن اونا دی او زندگی برزخی زندگی ہے، اے دنیا دی زندگی نال اونا دا کوئی تعلق نہیں، وگرنہ اہو جناب موسیٰ علیہ السلام اللہ دے نبی بیت المقدس اندر پہنچے، جناب موسیٰ بھی بیت المقدس اندر موجود نے، قربان جامع نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم پہلے آسمان تو دوجے تیجے چوتھے پنجویں چھٹے آسمان تے پہنچے، جناب موسیٰ چھٹے آسمان تے موجود نے، اے اللہ پاک دیاں قدرتاں او دیاں قدرتاں نو میں تو نہیں پہنچ سکدے، لیکن جے میں اللہ دے نبی نے بیان کیتا ہے میرا تیرا ایمان ہے، میرا تیرا عقیدہ ہے، اللہ دے نبی دی زبان تو نکلیا ایک ایک لفظ سچا لفظ ہے، اور جیڑا نبی پاک دے لفظاں تے شک کردہ ہے وہ بندہ دنیا دے اندر بے ایمان تے دنیا دے اندر لانتی ترین انسان ہے۔ اللہ تو دعائے کہ رب العالمین سانو صحیح معنی اندر قرآن و سنت کے مطابق عقیدہ نصیب فرمائے۔ تو میں عرض کر رہی ہوں امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ فرما رہے ہیں کہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا براق تے سوار ہو کے پھر اسی نان سٹاپ سدھے گئے جناب بیت المقدس، سٹاپ کوئی نہیں کی، نان سٹاپ۔ ہون سارے بات ہے ہوئے اللہ دا پرونا، میرے کار تو آڈے کار کوئی پرونا آئے تو اسی جناب کوشش کرنے ہو دی سیوا کریے، خدمت کریے، اور کچھ نہ ہو سکے تو اسی ٹھنڈا گرم تے پوچھی لینے ہیں کہ نہیں پوچھ لے ہی دے، کدی بندہ رکھا بھی ہوندہ ہے، پوچھدا ہی کوئی نہیں، جاؤ جی جدھروں آئے ہو ادھروں ہی واپس چلے جاؤ، باہر کیا ساڑھا ضمیر اس بات کی اجازت نہیں دیندہ ساڑھے کار کوئی پرونا آئے پاہمیں کوئی دشمنی کیوں نہ ہوئے، لیکن اسی کوشش کر کے انہوں چاہ پانی دا پوچھ لینے ہیں۔ نبی علیہ السلام جدو بیت المقدس اندر پہنچے نا، اللہ دے حکم نال ظاہر بات ہے جبرائیل امین وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ، فرشتے اللہ دے حکم دے پابند نے۔ جناب جبرائیل علیہ السلام نے سونے محبوب پیغمبر علیہ السلام دے سامنے دو جام پیش کیتے، دو پیالے پیش کیتے، ایک پیالے اندر دودھ سی اور دوسرے پیالے اندر شراب سی۔ ادو تک شراب حرام ڈر گئے جے جدو حرام ہوئی ہے تے اللہ ماشاءاللہ شاید ہی اللہ سانو سمجھ عطا فرمائے، جدو حرام ہوئی ہے تے ساڑیاں محفلان دی زینت بن گئی، اسی کہنا شراب تو بغیر تے جناب مجلس ہی کوئی نہیں۔ میں تو پاویں نہ کری اللہ بچا کے رکھے، لیکن پتہ مینوں بھی ہے تو انہوں بھی ہے کہ کیڑا بندہ شرابی ہے، کیڑی مجلس محفل اندر شراب چل دی ہے۔ یاد رکھیے جیڑا بندہ شراب دا عادی بن جاندہ ہے، دنیا دی شراب حرام ہون تو بعد اگر شراب پیندہ ہے دن قیامت تا ہوئے گا، اللہ رب العالمین ایسے بدبخت نو جنت دی شراب تو محروم کر دے گا۔ اے دنیا دی شراب پی لو نا کوٹ بندہ اللہ سانو محفوظ فرمائے، میں تو انہوں نہیں کہندہ، لیکن جڑا پی لیندہ ہے نا، نہ ماں دی تمیز، نہ پہن دی تمیز، نہ اپنے دی، نہ بیگانے دی، جناب گالاں بکدہ ہے، دماغ معوف، انسان نو نہیں پتا میں کتے کھلوتا کی کہہ رہی ہیں، زبان تو کیڑیاں گلاں بکواس بک رہے ہیں، لیکن میرے بھائی اللہ دے نبی نے فرمایا جیڑا دنیا دے اندر دنیا دی شراب نو چھڑ دے گا، اللہ جنت اندر ایسی شراب پہ آئے گا جیڑا ایک دفعہ انہوں منہ لا لے گا، او دے منہ چو بدبو نہیں آئے گی بلکہ او دے منہ چو خوشبوئاں دے ہلے پڑے۔ اے جنتی شراب بار کہہ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے سامنے جناب جبرائیل نے میزبانی دے طور تے دو پیالے، ایک دودھ ایک شراب والا، اللہ دے نبی نے جدو جناب جبرائیل نے پیش کیتا فرمایا اللہ دے نبی اللہ بلوں تو آڈے واسطے ضیافتیں، پیالہ جیڑا مرضی اختیار کر لو، جیڑا مرضی پیالہ اٹھا لو، قربان جامع حدیث اندر آندہ ہے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے دودھ والا پیالہ اٹھا کے اپنے منہ نہ لگا لیا۔ قربان جاواں جدو نبی علیہ السلام نے دودھ والا پیالہ اٹھایا نا تو جناب جبرائیل خوشی اندر آگئے، فوراں کہنے لگے الحمدللہ الذی
ہداک للفطرہ، اللہ دے نبی اس اللہ دا کرم ہے، اس اللہ دا شکر ہے جنہوں تانوں فطرت دی طرف ہدایت رہنمائی فرمائی ہے۔ اگر تسی شراب والا پیالہ اٹھا کے شراب پی لیں دے، اللہ دے نبی نو جناب جبرائیل نے کہا تہاڈی امت گمراہ ہو جانی سی۔ امت تے اے اثر امت تک جاندا ہے۔ نبی علیہ السلام ایک روایت اندر آندا ہے اے ضیافت تو پہلا بھی نا اللہ دے نبی بیت المقدس اندر جا کے 2 رکعت نماز ادا کی تھی۔ بار کہ جب ضیافت ہو گئی نبی علیہ السلام نے بعد اندر بیت المقدس اندر گئے، جا کر کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم انتظاری اندر باقی انبیاء بھی اوتے اس مقام تے جمع کر لے گئے۔ جدو انبیاء بھی جمع ہو گئے، سارے انبیاء جمع نے، تقریباً 1.25 لاکھ دے قریب انبیاء رسل اللہ دے برگزیدہ پیغمبر اس مقام تے موجود نے، لیکن کسے نو جرت نہیں ہو رہی اج امامت کروائے گا تے کون کروائے گا۔ حدیث اندر آندا ہے انتظار اندر کیڑا نبی جماعت کروائے گا؟ جناب جبرائیل علیہ السلام نے میں نو باہوں پھڑ کے مسلح تے کر دیتا اور اے میسج تے پیغام دیتا کہ سونیا جس مقام تے تسی موجود ہو وہ کسے ہور نو امامت تا حق حاصل نہیں۔ سبحان اللہ، اللہ دے نبی نے جماعت کروائی اور یہ پیغام اج دا پیغام نہیں، یہ 1500 سال پہلا دا پیغام نہیں، بلکہ ایک اوٹو دا پیغام ہے جدو تک اللہ پاک نے نہ زمین نو بنایا، نہ آسمان نو بنایا، نہ کائنات نو سجایا، اس مقام تے اللہ پاک نے اپنے نبیوں نو عالم ارواح کے اندر بلا کے اپنے نبیوں دے کولو اے وعدہ لیا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ قَالَ أَأَقْرَرْتُمْ، کیا تسی اس بات کا اقرار کرتے ہو؟ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين۔ نبیو پھر ذہن اندر بات رکھ لو تہاڈیاں نبوتاں دے دور اندر اگر میرا آخری نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم آ جائے پھر تسی اپنیاں نبوتاں نہیں چلانیاں بلکہ میرے محبوب دا کلمہ بھی پڑھنا اور میرے محمد دی شریعت تے تابعدار بھی بننا صلی اللہ علیہ وسلم۔ آئیے ذرا غور کیجئے، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 1.25 لاکھ نبیاں دی بیت المقدس اندر جماعت کروائی اور جماعت تو فارغ ہون تو بعد اللہ دے محبوب پیغمبر علیہ السلام جڑی براق حرم پاک تو حتیم تو بیت المقدس تک لے کے آئے، اللہ دے نبی نے مسجد اقصی دے بارے انہوں بن دیتا اور براق اسے مقام تے موجود ہے۔ اللہ دے نبی نے فرمایا جناب جبرائیل علیہ السلام نے مینوں بازو تو پکڑیا تے آسمان وال ٹر پے۔ کہتے تے چھالا مار کے آسمان تک بندہ پہنچ جاتا ہے کہ نہیں پاور ہوئے گی۔ اللہ دے نبی دے جناب جبرائیل نال سہارا بن کے یعنی جناب جبرائیل لے کے جان، اور ایک روایت اندر یہ بھی آندا ہے کہ سیڑھی لگ گئی سی انج کر کے زمین و آسمان تک ایک سیڑھی بن گئی، اس سیڑھی دے ذریعے بار کے رفتار ہوئی اللہ دے محبوب پیغمبر علیہ السلام جدو پہلے آسمان تے پہنچے قربان جاما امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہلے آسمان تے برائے جبرائیل جدو اس مقام تے پہنچے نا تے دروازے تے دستک ہوئی، دستک دروازے تے پتہ چلیا کہ پاویں جنی مرضی پاور علی چھال مارو جدو بندہ آسمان تک پہنچ بھی جائے آسمان تو اتے بندہ اودو جاندا ہے جدو آسمان والے انہوں اجازت دین گے۔ جدو تک دروازہ نہ کھلے گا آسمان تے کوئی جا سکتا کوئی اللہ دے نبی دی شان ہے اور نال جناب عیسیٰ نبی دی شان ہے جو اللہ پاک نے اپنے کول آسمانہ تے بلا لے دن قیامت تے انہوں دا نزول ہوئے گا، لیکن بات آئی پھر بات کر جاما دن قیامت تے جناب عیسیٰ قرب قیامت جب آسمان تو زمین جناب دمشق دی جامع مسجد تے مینار تے اترن گے اس وقت بھی جناب عیسیٰ اللہ
بعد جناب محمد امتی بن کے آئے صلی اللہ علیہ وسلم. تو میں عرض کر رہی ہوں اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پہلے آسمان دے گئے, دروازے تے دستے کوئی پوچھیا کون؟ میں جبرائیل. تواڈے نال کون ہے؟ او لے کے آیا کہ جڑا پوری کائنات دا سردار جڑا محمد کیا صلی اللہ علیہ وسلم. جب جواب ملیا تے پھر دروازے دے دربان پہرے دار پوچھن گے کہ تانوں اے اللہ دے نبی نے محمد صلی اللہ علیہ وسلم لے آن دا تانوں حکم ملے ہے؟ ہاں مینوں اللہ پاک نے حکم دیتا ہے جاؤ بلا کے لے آؤ. اس وقت کی ہوئے گا؟ فرشتے جڑے آسمانہ تے پہلے آسمان تے ڈیوٹی دے مامور نے اس وقت نام سن کے جدو اجازت منگی جائے گی ایک کلام مکالمے تو بعد آسمان دے دروازے کھول دیں گے. اللہ دے نبی علیہ السلام نے فرمایا آسمان دے دروازے کھل گئے. جدو کھل گئے نبی علیہ السلام بمائے جبرائیل پہلے آسمان دے کتے پہنچ گئے. ہن پہلے آسمان تے نبی علیہ السلام دی ملاقات ہوئی جناب آدم علیہ السلام. ہائے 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 کیا خوب او منظر ہوئے گا. اللہ دے نبی نے آدم علیہ السلام کو دیکھیا. جناب جبرائیل علیہ السلام کہنے لگے اللہ دے نبی پتہ لیا بابا جی کون نے؟ نبی علیہ السلام نے عرض کی تھی میں نے تے نہیں پتا. فرمایا ھذا ابو کا آدم, اے تو آڈے باپ یعنی پوری انسانیت دے باپ آدم نے فسلم علیہ انہوں سلام کہو. اللہ دے نبی نے فرمایا جدو میں نے پتا چلیا کہ اے پوری انسانیت دے باپ میرے باپ جناب آدم نے, اللہ دے نبی نے فرمایا فسلم تو علیہ میں اسے وقت جناب آدم نو سلام پیش کروں. آج پتر پیو نو سلام کرتا ہے بڑی مشکل نہ تک کہنا کہوے تے کہوے لیکن پتر اندر بھی ایسی آ کڑے پاویں پیو 10 دفعہ ملاقات کرے آنا جانا اٹھنا بیٹھنا پیو نو چھڑ دے گا باقی سارا نہ سلام لے گا. میرے بھائی باپ کی قدر کر باپ کی عزت کر. اللہ دے نبی نے دسیا کہ جدو سلام کیتا قربان جاواں آدم علیہ السلام اپنے بیٹے جناب محمد صلی اللہ علیہ وسلم نال ویکھ کے ملاقات کر کے خوش تے ہوئے. اللہ دے نبی نے فرمایا میں جناب آدم علیہ السلام یعنی بابا جی آدم دے سجے پاسے بھی بندے ویکھے کھبے پاسے بھی بندے ویکھے. جدو جناب بابا جی آدم علیہ السلام سجے پاسے ویندے تے آپ خوشی نال مسکرا دیندے اور جدو کھبے پاسے ویندے نا تے آپ دیاں اکھاں چوں آنسو آ جاندے. میں پوچھا جبرائیل گل کی ہے؟ فرمایا اللہ دے نبی سجے کھبے آدم دی اولاد ہے بابا جی دی اولاد ہے. جڑے سجے پاسے والے او جنتی نے نیک بندے جدو انہاں ول نظر پاندے نے تے انہاں نوں خوشی محسوس ہوندی ہے اور جدو کھبے پاسے ول ویندے او جہنمی نے او نامراد نے انہوں نے ویکھ کے جناب آدم نو کھچ پیندی ہے دل نو کھچ پیندی ہے رونا آ جاندا ہے. تو بار کے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آدم علیہ السلام پہلے آسمان تے ملاقات ہوئی اور دوسرے آسمان تے چلے گئے. دوسرے آسمان تے قربان جاواں امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ملاقات جناب حضرت سیدنا یحییٰ علیہ السلام اور جناب سیدنا عیسیٰ علیہ السلام انہاں دونوں نبیاں نال ملاقات ہوئی. یہ دونوں آپس اندر خالہ زاد نے خالہ زاد پائی اور دونوں نال ملاقات ہوئی. قربان جاواں جناب عیسیٰ علیہ السلام دے اللہ دے نبی نے آپ دی خوبصورتی آپ تے رنگ آپ تے وجود دا تذکرہ کیتا کہ جناب عیسیٰ علیہ السلام دا رنگ چہرہ سرخی تے سفیدی مائل انتہائی خوبصورت چہرہ اور نبی علیہ السلام نے فرمایا انہاں دے والاں دی ایک کیفیت ہے سر دے جڑے وال نے نا انج کر کے لمیاں لیٹا تے کناں تک آ کے انج کنڈل کھائے ہوئے مڑے ہوئے اور اتنے چمکیلے وال کہ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا پتہ انج لگدا ہے کہ جناب عیسیٰ ہونے سر دے والاں تے تیل لگا کے دونوں خالہ زاد پائیاں تو رخصت ہو کے تیسرے آسمان تے پہنچے اور تیسرے آسمان تے نبی علیہ السلام نے فرمایا میری ملاقات ہوئی تے حضرت یوسف علیہ السلام نے ہوئی. حسن دا پیکر جناب یوسف اللہ پاک نے کیسا حسن عطا فرمایا. اللہ دے نبی نے ویکھ کے نا حدیث اندر آندا ہے کہ انج پتہ لگدا سی کہ
آتاہو شطر الحسن، اللہ پاک نے جناب یوسف علیہ السلام نو ایک بہت بڑا حسن دا حصہ جناب یوسف علیہ السلام نو عطا فرما دیتا. لیکن یاد رکھیے ایک پاسے حسن یوسف، ایک پاسے حسن مصطفیٰ. اگر انسان موازنہ کرے تو اماں دی عائشہ رضی اللہ تعالی عنہا دا وہ فتویٰ کے اندر آندا ہے جدوں پوچھن والے پوچھیا اماں جی اے دسو حسن یوسف زیادہ اعلی ہے یا یوسف علیہ السلام دا حسن زیادہ با کمال ہے یا تہاڈے سرتاج جناب محمد صلی اللہ علیہ وسلم دا حسن با کمال ہے؟ قربان جاواں فیصلہ سنا دیتا، تکابر پھر بھی نہیں کیتا. فیصلہ انہاں لفظاں اندر سمجھایا کہ جنہاں جناب یوسف دے حسن نو ویکھیا انہاں حسن ویکھ کے انگلیاں کٹا دتیاں لیکن کلمہ نہیں پڑھیا. جنہاں میرے سرتاج محمد نو ویکھیا انہاں پہلا کلمہ پڑھیا، بعد اندر اللہ دے نبی دی محبت اندر اپنیاں گردناں بھی کٹا دتی. جناب یوسف علیہ السلام تو بعد چوتھے آسمان تے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام گئے. اوتھے جناب حضرت ادریس، قربان جاواں جناب ادریس دی شان اللہ دا قرآن کی کہہ رہا ہے. اللہ رب العالمین نے فرمایا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا. اللہ پاک نے جناب ادریس کو بلند مقام عطا کر دیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. چوتھے آسمان دے جناب ادریس بھی نا آپ کرتے سن درزیاں دا کام، سلائی دا کام. تے لکھن والے لکھیا مورخین نے کہ سوئی نہ کیوں کو تو مشیناں تے ہوندیاں نہیں سن. اے سنگر ہو گئی یا اے دوسری تیسری جڑی مشیناں اے تے اج نکلیاں نا اودوں تے سلائی نال جناب او ٹانکے لگائے جاندے. اور جناب ادریس جدو ایک ٹانکا لگاندے کہندے سبحان اللہ، دوجا ٹانکا لگاندے کہندے سبحان اللہ، تیجا ٹانکا لگاندے رب دا ذکر کردے. اینا ذکر کیتا، اینا ذکر کیتا. اللہ پاک فرما رہے ہیں جناب ادریس دا ذکر اینا زیادہ کہ میرا آپ انہوں بلند مقام عطا کر دیتا. باتاں بڑیاں لمبیاں، آؤ آخری باتاں کریے. قربان جاواں پنجویں آسمان تے نبی علیہ السلام جدو گئے پنجویں آسمان تے آپ کی ملاقات جناب ہارون علیہ السلام نال ہوئی. اور پھر او دے بعد چھٹے آسمان تے قربان جاواں نبی علیہ السلام دی ملاقات ہوئی تے جناب موسیٰ کلیم اللہ نال وَقَلَّبَ اللَّهُ مُوسَىٰ. جناب موسیٰ جو رب نے ڈائریکٹ کلام کرنے والے تھوڑا مقام ہے. جناب موسیٰ علیہ السلام نے ملاقات ہوئی اور انجی جناب موسیٰ علیہ السلام دی ملاقات تو بعد اللہ دے محبوب پیغمبر علیہ السلام جدو 7ویں آسمان تے گئے تے آپ کی ملاقات جد الانبیاء جناب حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دے نال ہوئی. تے آپ نا انج کر کے بیت المعمور نال ٹیک لگا کے آپ تشریف فرما سن. بیت المعمور میں کئی دفعہ یہ بات بیان کر چکے ہیں. اے جویں بیت اللہ نا اے سیدھا بیت اللہ دے اوتے 7 آسماناں دے اوتے ایک فرشتیاں دا قبلہ ہے. اے ساڈا قبلہ ہے دنیا والیاں دا. آسمان تے فرشتیاں دا قبلہ بیت المعمور. اللہ دے نبی نے فرمایا روزانہ او دے اندر 70,000 فرشتہ طواف کردا ہے. جدی ایک دفعہ باری آ گئی مڑ قیامت تک دوبارہ او دی باری نہیں آ سکتی. اللہ دے نبی فرماتے ہیں کہ بیت المعمور نال جناب ابراہیم علیہ السلام ٹیک لگا کے بیٹھے ہیں تے ملاقات ہوئی، سلام دعا ہوئی، تعارف ہویا. جناب جبرائیل علیہ السلام نے کیا بیٹا محمد جی کہہ دو صلی اللہ علیہ وسلم جا رہے تھے بابا جی ابا جی دادا جی جا رہے ہیں. فرمایا جاؤ لیکن میری طرفوں نا اپنی امت واسطے تحفہ بھی لے جاؤ تے میری طرفوں اپنی امت نو میرا سلام بھی پیش کر دے. تو انو جناب ابراہیم دا سلام آیا ہے. اگر اللہ دے نبی دی اطاعت اندر زندگی گزارو گے یقین جان لو نبی بھی تو انو سلوٹ کرن گے، نبی بھی سلام پیش کرن گے. قربان جاواں جناب ابراہیم علیہ السلام نے کی کیا میری طرفوں اے تحفہ لے کے جاؤ کہ جنت دی زمین بڑی چٹیل جی زمین ہے. کوئی ایتھے درخت نہیں، کوئی بوٹا نہیں تے کوئی چوبارہ بلڈنگ نہیں. تے انج کرو جا کے اپنی امت کو میرا پیغام دینا کہ جنت اندر جنے بوٹے تسی لا سکتے جے دنیا اندر تسی لگا کے آؤ. کیویں دیکھو نا جنت چٹیل ایک ہموار جی زمین ہے. اللہ دے نبی نے جنت کے اندر محل مکان چوبارے بنان دا بھی طریقہ دسیا. فرمایا جیڑا بندہ دنیا دے اندر
ایک چڑیا دے گھونسلے جتنا اللہ دا گھر یعنی مسجد مقصد کی ایک اٹ لگا دے گا، ایک بلاک لگا دے گا یا تھوڑی سی جگہ تے اپنا حصہ پا دے گا، اللہ دے نبی نے فرمایا وہ دے واسطے اللہ پاک جنت اندر ایک مکان بنا دے گا۔ اور ایک حدیث اندر صحیح بخاری صحیح مسلم دی اللہ دے نبی نے فرمایا من بنا للہ مسجدا بنى اللہ لہ بیتا فی الجنہ، جڑا ایک مسجد بنائے گا دھرتی تے اللہ پاک جنت اندر او دے واسطے ایک گھر بنا دے گا۔ اور ایک روایت اندر اللہ دے نبی نے فرمایا جے محل چاہتے جے اتھوں دا گھر بھی مکان بھی محلہ تو کم نہیں ہوئے گا، اللہ دے نبی نے فرمایا جے محل چاہتے جے نا 10 دفعہ سورہ اخلاص پڑھ لو، قل هو اللہ احد اللہ الصمد، روز کی روٹین بنا لو۔ میں تمہیں بڑی پیاری حدیث دے کے جا رہا ہوں، 10 مرتبہ اگر تسی سورہ اخلاص ڈیلی دے حساب نہ پڑھ لو، اگر تسی 10 بار کمپلیٹ کرو گے، یہ دورانیہ ایلیمنٹ کمپلیٹ کرو گے، اللہ دے نبی نے فرمایا جیڑا سورہ اخلاص 10 بار پڑھ دے اللہ کے دے بدلے اندر جنت اندر ایک خوبصورت محل وہ دے نام دا بنا۔ جناب جبرائیل نے کیا اپنی امت کو جا کے کہنا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر، اور ایک حدیث اندر لا حول ولا قوت الا باللہ، اور اے دے بارے مزید اللہ دے نبی نے فرمایا اے لا حول ولا قوت الا باللہ، اے جنت دے خزانیاں جو خزانے جڑا اللہ پاک نے مخصوص رکھیا ہویا ہے، سبحان اللہ جنیاں باتاں کیتیاں جان اتنیاں ہی کم نے۔ باہر گئے نبی علیہ الصلوۃ والسلام پھر عہدے تو اگے گئے سدرۃ المنتہا، ایک بیری ہے، اس بیری دا پھل اللہ دے نبی نے فرمایا بہت بڑے بڑے مٹکیاں دی طرح او دا پھل ہے، اور جناب ہاتھی دے کناں دی طرح او دے بڑے بڑے پتے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر مینوں اگے لے کے جایا گیا جنت اندر میں ویکھیا حضرت بلال دا محل ویکھیا، حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا محل ویکھیا، انہاں بوٹے لائے سن، انہاں محل بنائے سن۔ سانو ضرورت ہے اج ساڈے کول موقع ہے اسی اللہ دا ذکر کریے، رب دا قرآن پڑھیے، رب دے گھر نال تعاون کریے، نیکی دے کام کر کے جنت دے اندر ہریالی پیدا کریے، جنت اندر اپنے نام دے بوٹے تے اپنے نام دے محل تیار کروائیے، پھر جہنم دیاں سیراں اللہ معاف فرمائے۔ آخری بات کرنا چاہنا جیڑا میرے بھی جرم ہے شاید تو ہاڈے اندر کم ہوئے لیکن میں اس جرم دے اندر میں بھی مجرم ہاں کہ اللہ دے نبی نے فرمایا میں ویکھیا کہ جہنم دے اندر کئی ایسے جہنمی جنہاں دے اے ہاتھ دے ناخن بیل دے سنگاں دی طرح بڑے بڑے ہوئے ہوئے، اور اللہ دے نبی نے فرمایا انج کر کے اپنے وجود نو نوچی جا رہے نے او نوکیلے ناخناں نال اپنے جسم نو تار کیتے جا رہے ہیں۔ اللہ دے نبی تو برداشت نہ ہوا، پوچھا جبرائیل اے کیڑے لوگ نے اتنا سخت عذاب؟ فرمایا اللہ دے نبی اے تہاڈی امت دے او بندے نے جڑے لوکاں دے کنڈ پیچھے انہاں دیاں غیبتاں کردے۔ اللہ کو دعا ہے اللہ مینوں تہانوں اپنا آپ محاسبہ کرنے دی توفیق نصیب فرمائے۔